آپ دی سنت سمجھ کے نہیں کرتا. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل گزرے نے. انہاں نماز نہیں تن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا ہے. پوچھن والا پوچھتا ہے یہ رفع الیدین کتھوں لئی جے؟ یہ آندے نے میں اپنے استاد ابو نعمان کولوں لئی ہے. ابو نعمان نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے میں اپنے استاد حماد بن زید کولوں لئی ہے. حماد بن زید بھی تابعی ہے، 7 صحابہ دا شاگرد ہے. حماد بن زید نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے میں اپنے استاد ایوب سختیانی کولوں لئی ہے. ایوب سختیانی نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ آندے نے میں اپنے استاد عطا بن ابی رباح کولوں لئی ہے. عطا بن ابی رباح کون نے؟ جڑے حضرت امام ابو حنیفہ دے استاد نے. عطا بن ابی رباح کون نے؟ جدے متعلق حضرت امام ابو حنیفہ دا قول ہے ما رأیت مثلہ دی مثل کائنات چ بندہ کوئی نہیں. عطا بن ابی رباح کون ہے؟ جن نے رحمت دے پرنالے تھلے بیٹھ کے نبی دی حدیث پڑھائی ہے. عطا بن ابی رباح کون ہے؟ جدی 200 صحابہ نہ ملاقات ثابت ہے. انہاں نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ آندے نے میں ابو بکر دے نواسے عبداللہ بن زبیر کولوں لئی ہے. عبداللہ بن زبیر نو پوچھیا تو رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی ہے. میں نانے نو پوچھیا نانا جی تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ آندے نے صلیت خلف رسول اللہ، او میرے پترا میں اللہ دے نبی دے پیچھے نمازاں پڑھدا رہا. میرے نبی نے ہمیشہ رفع الیدین کر کے نماز پڑھی ہے. حدیث بھی سکا جے رجالہ سکاتن، راوی بھی سارے سکے بند نے. کوئی مولوی اس حدیث نو ضعیف کر دے میں اس مولوی نو منہ منگیا انعام دے دیاں گا. تابیاں تو چک کے میں آمینہ دے لال تک پہنچایا ہے. یہ دا مطلب ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام رفع الیدین کر دے رہے. صحابہ بھی سارے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ فرماندے نے بخاری کون ہے جنہیں 11 سال دی عمر چ 70,000 حدیث زبانی یاد کی تھی؟ حضرت امام بخاری 6 لاکھ حدیث دے حافظ نے. او دے وچوں 7,563 حدیثاں صحیح بخاری چ لکھیاں نے تے 16 سال دے عرصے چ بخاری لکھی ہے. ٹوٹل 16 سال لگے. 8 سال حتیم چ بہ کے 8 سال روزہ تم من ریاض الجنہ چ بیٹھ. ہر حدیث تو پہلے 2 نفل پڑھے نے. استخارہ کیتا ہے. زمین دی دھرتی تے قرآن تو بعد صحیح ترین جڑی کتاب ہے وہ کیڑی ہے؟ صحیح البخاری. ہاتھ سینے تے بننا میرے پیغمبر کو کلیئر کٹ حدیث ہے. حضرت امام بخاری نے نا ایک جزء رفع الیدین کتاب لکھی 43 حدیثاں لے کے آئے تے اینڈ تے پتہ کی لکھ دے نے لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہو لا یرفع یدیہ. نبی دے کسے صحابی کولوں بھی رفع الیدین دا ترک یعنی چھوڑنا ثابت نہیں. یہ کون کہہ رہا ہے؟ جنہا 6 لاکھ حدیث دا حافظ ہے. وہ بندہ کہہ رہا ہے کہ جدے علم چ شک کوئی نہیں، جنہیں صحیح بخاری لکھ کے امت تے احسان کیتا ہے. ایک ایک حدیث تے کئی باب بن چھڑے نے. امام بخاری دی فقاہت تو جگ وار دیاں. مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہ وہ نماز پڑھائے. یہ حدیث صحیح بخاری چ 27 مرتبہ لے کے آئے اور 27 مرتبہ اس حدیث دے اوتے 27 باب بنے، 27 مسئلے اس حدیث چ اخذ کیتے. ہاتھ میں بڑھنا کیوں؟ سینے تے انوائل ابن حجرین قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی علی یدہ الیسری علی صدرہ. نبی دے صحابی آندے نے وائل بن حجر یمن دا شہزادہ ہے. 9 ہجری چ مسلمان ہوئے نے، 10 ہجری دے اڈ تے مدینے آندے نے. سردیاں دے دن نے. آندے نے میں اپنیاں اکھاں نال صحابہ نو چادراں دے تھلیوں دی رفع الیدین کردیاں اپنیاں اکھاں نال ویکھیا ہے. آندے نے میں نبی علیہ السلام دے نال کھڑا ہاں. توجہ ہے جی نا. سجاد تے کھبا تھلے ادھر میرے ال ویکھو اس طرح. اے طریقہ ہے.
تے جدوں آئے گا دھنی تو تھلے پھر کھبا اتنے تے سجا تھلے تے جہاں ٹھڈ اتنے وہ دھنی تو تھلے بن گیا. یہ بھی بڑا فلسفہ کیوں جی. ہاں 1000 روپیہ انعام دیاں گے سرفراز حیدر صاحب کو لے کے برکت والے پیسے نے. وڈے ٹھڈ والا دھنی تو تھلے بنے تھی آخو ٹھیک ہے کونی جی بنے جانے. اگلے دن ایک بندے نے ہاتھ بننے انہیں اکا ہی واگے بارڈر سے بنے. میں کہا چولے تاں تے کر لے اکا ہی تھلے بن. مولانا عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرماندے ہوندے نے جتھے ہاتھ بننا ہے دے اندر پیشاب دی تھیلی ہے جتھے پیشاب جمع ہوندا ہے وچ وہ ناف دے تھلے پاسے اندر وار تھیلی ہے تے آندے نے گندگی تے ہاتھ بننا تے شرم نہیں آوندی. حضرت عمر فاروق نو خنجر 6 بجے کتھے ناف تے وجے. اگر عمر نے ہاتھ ناف تے بننے سن ہاتھ زخمی کیوں نہیں ہوئے؟ بولو جی صحیح. ایک مولوی کہنے لگا ناف پیچھے بھی ہو سکتی ہے. میں جی لمیاں پا کے چیک کرو جی پیچھے بھی کے اگے ہے لم یا بوجھ نہ ہوئے. بندہ بندے کو معافی مانگتا ہے ہاتھ کتنے بند ہے دیوبندی بریلوی بنے گا بھی اتنے آ کے کدی کہ بندے نو ویکھیا جو انہیں اتنے ہاتھ بنا معاف کری بھائی انہیں لا چھتر لینا اور بندے نو اتنے ہاتھ بنا کے معافی منگانی وارا نہیں کھاندی. مینوں دس رحمان نو کیویں وارا کھائے؟ ٹیکنیکل بات ہے شرم نہیں آتی. بندے کو معافی مانگنا ہاتھ اتنے تے رحمان کو مانگنا ہاتھ تھلے. عجیب قسم دا مسئلہ. اس قوم نو عقل نہیں آ سکتی لیکن مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی رحمت ہے. اور خدا دی قسم مسلک اہل حدیث نہ اس زمین دی دھرتی تے ہوندا تواڈے گھر آباد کون کردا؟ بول دے نہیں. کنے آباد کرنے سن؟ مولوی جی میاں بیوی لڑ پے ہیں غصے جان کے بندے نے 3 دفعہ طلاق کہہ دیتا ہے. ہوں جی میں کیا غصے جان بھی دیکھی جاندی کبھی کہ خوش ہو گئے بھی کیا میں طلاق دوں اے جی میں ادھر گیا انہاں کیا مولوی حلالہ ہوئے گا. حلالہ کیویں ہوئے گا؟ تیری بیوی دا نکاح ایک بندے نہ کیتا جائے گا 3 دن او دے کو رہے گی پھر چوتھے دن وہ طلاق دے گا پھر تیرے کو آئے گی. تے آندا مولوی جی غیرت نہیں من دی. تے میں کیا جس مسلک چ بغیرتی ہوئے او دے نال کیوں لگے؟ او دے چاہیے اج دے چ غیرت ہے. نبی دی حدیث چ غیرت ہی غیرت ہے دین چ بغیرتی نہیں. دو میاں بیوی گئے مولوی صاحب نے کیا حلالہ ہوئے گا. بڑھی سیانی سی انہیں کہا مولوی کدا؟ اے بی بی تیرا. انہیں کہا طلاق اس اترے نے دیتی ہے حلالہ میرا کرنے یہ دا کر سو گناہ کرے کوئی تے بھرے کوئی. میں کہا بندہ اب 5-6 بندیاں دے حلالے کڈو ہاں جے کوئی طلاق دے گیا تے تاں گل کرے وہ بول دے نہیں. لان اللہ المحلل والمحلل حلالہ کرن والا کروان والا دعا تے لعنت. اصل چ نا جڑا پیغمبر دی حدیث دی مخالفت کردا ہے رب انہاں دی عزتاں وی محفوظ نہیں رہندے. جڑے حدیث دے مخالف نے نا انہاں دی عزتاں دے جنازے کٹ دیتے نے انہاں تے عذاب حلالے دا مسلط ہویا. جڑے ابو بکر عمر عثمان دے مخالف نے جنہاں دے سینے چ میرے صدیق تے اما عائشہ دا حضرت عمر عثمان دا بغض ہے اللہ نے انہاں دے اوتے متے دا عذاب مسلط کیتا ہے. اس واسطے میرے بھائیو آئیے ہاتھ سینے تے بننا پیغمبر دی سنت ہے کیونکہ دل جیڑا ہے پورے جسم دا محور تے مرکز ہے. اے دل دے اوتے ہاتھ بننے نے وہ بول دے نہیں. صحیح سند نہ حدیث دے ذخیرے چ زیر ناف ہاتھ بننے والی کوئی حدیث نہیں جی. ایک منو آندا جی کوئی آندا ایتھے بنو کوئی آندا ایتھے بنو کوئی آندا ہن کی کرنا چاہیے. میں کہا اگلا پاسا ورتیا گیا پیچھے بن لیا کرو. ہن پیچھے بن لو پیچھے ہی رہن والی گل رہ گئی. بول دے رہی عجیب قسم دی بات.
اگے آئیے سورۃ فاتحہ کیوں پڑھنے ہیں؟ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام، اس بندے دی نماز نہیں جڑا امام دے